قالات والی دی امی دی اکا گلیاں فرما دیا میں سونے آیا جا سینے لگ جاؤ رو کے فرما دیا میں سونے تینو حلیمہ بھی لوریاں دیتیاں نے تینو شیمہ بھی لوریاں دیتیاں نے لوریاں تینو یوں میں آمن بھی دینیاں نے پر آجا جاندی واری ماں کھلو لوری لائے نبی کریم دی ماں نے جاندی واری سینے نہ لایا آؤ سماؤ دیا ہورا رون لگ پئیاں فرشتیاں دیا چیخاں نکل گئیاں نبی کریم دی امی گودی چلتا آگے کدے متھا چم دیاں نے کدے رخسار تے لب چم دیاں نے کدے سونے دی اکھیاں چم دیاں نے آخری ہچکی آئی تے نبی کریم دی امی نے چکے سونے نو میں آمن دی گودی چ رکھے آؤ فرما دیا نیو میں آمن میں ٹر چلی ایدہ باپ کوئی نہیں آج ماں دا بھی آخری ویلائے آگی آئی نیو میں آمن جنہ دیا ماما بچ بچ چھڑ جان دیا نے او تے نکرہ جی بے کے رو دین جنہ دیا ماما بچ بچ ٹھر جان دیا نے او تے دیوارہ نہ لگ کے رو دین میرا محمد نکرہ جی بے کے نہ رو بین ایدہ رو دیا آوازیں ہون گیا میری قبر ضرور تڑپ جائے گی الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ بلند آواز نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب القادر واجب الاحترام موجود محترم علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامینوں سامیات اجداء پاکیزہ اجتماع
بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دیس علاقہ کیر خورد بابا کرم شاہ دربار شریف بیدیاں روڈ لاہور کینٹ دے اندر انعقاد پذیر ہے۔ میں شکر گزارا اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان جناب محترم المقام عزت مآب حاجی چودھری صفدر علی صاحب، جناب حاجی سجاد صفدر علی صاحب، محمد نواز صفدر علی، محمد عمران صفدر علی، محمد بلال صفدر علی، جناب حافظ عدنان صفدر علی اور میرے عزیز جناب محمد حمزہ سردار صاحب، جنہاں نے بڑے دودھ کو احتشام نال اس محفل مبارکہ دا اہتمام فرما کے منو اور اپا باب نو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا۔ دعا ہے کہ رب تعالیٰ نبی کریم علیہ السلام دی شب معراج اور شب میلاد دا صدقہ اور صدقہ انہاں راتاں دا جڑیاں نبی کریم علیہ السلام نے غار ثور تے غار حرا چ گزاریاں، اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ آل رسول نصر رسول خون بطول صاحبزادہ والا مرتبت جناب صاحبزادہ پیر سید امداد حسین شاہ صاحب دامت برکاتہم القدسیہ، آپ اس محفل مبارکہ دی صدارت فرما رہے ہیں، آپ تشریف فرما لیں۔ میں دعا گوہاں کہ رب تعالیٰ آپ دا سایہ ساڑھے سانت ہمیشہ سلامت فرمائے۔ قرب و جوار تو تسی بھی تشریف لے کے آئے ہو، اور نقیب محفل نقیب ملت میرے برادر مکرم عزیزم جناب میاں محمد بابر ہارونی صاحب، جنہاں نے اپنی نقابت دل پذیر نلمن اور احباب نو محدود فرمایا، اور بھائی نور اقبال صاحب اور دیگر قرب و جوار تو تمام احباب اپنے اپنے قافلے لے کے تشریف لے آئے۔ رب تعالیٰ نبی پاک دے جوڑے پاکان دی خیرات سارے نو ہر قدم تے نیکیاں دی ذخیرے عطا فرمائے۔ جس طرح کہ میاں صاحب فرما رہے سن کہ میں چونکہ بڑا طویل سفر کیتا، 2-4 دن بڑا لگاتار، ویسے تو زندگی سفر چی گزر گئی مگر لگاتار سفر سی، کافی عرصے دے بعد میں اس علاقے چ گیا، تو میں کوشش کرنا کہ ہن سفر کو زیادہ لمبا نہ کرا، مگر پھر بھی الحمدللہ جانا پہندا دور دراز علاقے چ بھی۔ کدے وقت سی کہ میں 15-20 دن گھر تو باہر رہنا اور لگاتار ہی سفر چ رہنا، کو 2-4 دن بہاول پور رہنا، 2-4 دن صادق آباد رہنا، 2-4 دن رحیم یار خان، پھر سندھ چلے جانا، پھر بلوچستان، اس طرح سفر کردا سا۔ مگر ہن کوشش ہوندی کہ بس پنجاب دے وچ ہی رہواں۔ 23 سال گزر کے سفر کر دیں الحمدللہ، مگر الحمدللہ علی ذالک رب تعالیٰ دا احسان، سائیاں دی مہربانی، وہ ساڈیاں ایک کاوشاں قبول فرما لن۔ منشا یہی ہے سلسلہ قیل و قال کی، ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی۔ اسی سارے اس واسطے اکٹھے ہیں کہ ماہی دا ذکر کریے، تو منو حمزہ سردار صاحب کہہ رہے سن کہ آج سانو ماں دی شان بھی سناؤ، بہن دی عظمت بھی سناؤ، تو بیٹی دی شان بھی سناؤ۔ تو میں انشاءاللہ العزیز اسے ہی عنوان اور موضوع تے چند گزارشات آپ احباب نو عرض کرنی ہیں۔ نبی کریم علیہ السلام دی سیرت طیبہ دے چند گوشے نے جڑے میں آپ احباب دے سامنے کھولنے۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز پڑھیا میں، اللہ رب العزت نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی، فرمایا او لوگ جڑے اتباع کر دینے اس رسول دی، جڑا رسول بھی ہے، نبی بھی ہے، امی بھی ہے۔ اس رسول دی پہچان ہے کہ الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل، فرمایا اے اوہی رسول ہے کہ جدہ تذکرہ اس تو قبل تساں تورات اچ بھی پایا اور انجیل اچ بھی پایا۔ یعنی کہ نبی کریم علیہ السلام دے آمد تو پہلے بھی تورات اور انجیل آسمانی کتب اور آسمانی صحائف دے اندر نبی پاک دا تذکرہ سی۔ اس آیت مبارکہ دے اندر رب تعالیٰ نے اپنے معبود دی عظمت رو بیان کیتا، حضور دیاں کچھ شانہ بھی بیان کیتیاں، میلاد شریف بھی بیان کیتا۔ ایک لفظ تے گفتگو کریے تو علیحدہ تقریر فرمایا الذین یتبعون الرسول، او لوگ جڑے اتباع کر دینے اس رسول دی۔ علماء لغت نے فرمایا کہ اگے ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے، پیچھے آمن والا اوتھے اوتھے قدم رکھے، انہوں اتباع کہندے۔ اللہ نے ارشاد فرمایا کہ جنہ اللہ تک پہنچنا ہے وہ میرے یار دے پیچھے پیچھے آیا جائے۔ فرمایا فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ، میرے محبوب تہاڈی اتباع کرن تے پھر انہاں نو اللہ دا قرب تے محبت ملے گی۔
یعنی جڑا رستہ خدا تک جاندا ہے وہ محمد دی گلی چ گزر کے جان رہے. فرمایا الذین یتبعون الرسول، وہ لوگ جڑے اتباع کردے نے اس رسول دی. رسول کیڑا؟ فرمایا الرسول النبی، وہ جڑا رسول بھی ہے تے نبی بھی ہے. 1,24,000 کا بیش انبیاء کرام علیہ السلام اللہ کریم نے صفحہ ہستی تے مبعوث فرمائے. ان سارے انبیاء بچوں 313 رسول نے، بچوں کچھ اولو العزم رسول نے. فرمایا تلک رسول فضلنا بعدهم علی بعد، یہ رسولہ دی جماعتیں انہاں بچوں اسی بعضیاں نو بعضیاں تے فضیلتہ عطا فرمائیاں. سارے رسول عظمت والے مگر کچھ نو کچھ تے فضیلت عطا فرمائی. جدو ماہی دی واری آئی نا تے اللہ نے رسول نہیں فرمایا الرسول. لفظ رسول تے جڑا الف تے لام ہے انہیں تخصیص کر کے دسیا کہ رسول تے ہور بڑے نے، پر یہ اس رسول دا ذکر ہے کہ رسولہ وچوں انج دا رسول بھی کوئی نہیں. یہ او بھی جڑا سارے رسولہ چو آلہ ہے. فرمایا الرسول النبی الامی، یہ رسول دا تعارف ہے کہ رسول بھی ہے، نبی بھی ہے تے امی بھی ہے. آج میرا جڑا موضوع سخن ہے وہ لفظ امی ہے. علماء لغت نے لفظ امی دے بڑے ترجمے کیتے، مگر عمومی طور تے جڑا ترجمہ کیتا لفظ امی دا او اے وے کہ او انسان جڑا کسی انسان دے سامنے زانو تلمس طے کر کے الف با تا سا نہ پڑھیا ہوئے، یعنی جنہیں نہ سکول نہ مدرسہ نہ یونیورسٹی جاوے اور تعلیم ظاہری حاصل نہ کیتی ہوئے، ان امی کیا جاتا ہے. کوئی امی ہوئے تو خودے واسطے عیب ہے، پر میرے نبی دا امی ہونا میرے نبی دی شان ہے. کوئی انپڑھ ہوئے تو خودے واسطے عیب ہے، پر میرا نبی بے پڑھیا. کیوں؟ اس واسطے کہ نبی پڑھ نہیں ہوتے، نبی پڑھاون واسطے آتے تھے. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، نبی پڑھن واسطے نہیں آتے، نبی پڑھاون واسطے آتے. پھر نبی نو کون پڑھا دے؟ اللہ نے ارشاد فرمایا الرحمن علم القرآن خلق الانسان. فرمایا او رحمان جنہیں اپنے یار نو قرآن پڑھایا. یا اللہ کدو پڑھایا؟ فرمایا علم القرآن خلق الانسان، انسان بعد اچ بنایا، محمد نو قرآن پہلے پڑھایا سی. یعنی اجے انسان بنیا بھی نہیں تے اللہ نے اپنے محبوب نو قرآن اودو پڑھا دیتا. تو معلوم ہویا کہ نبی آ کے نہیں پڑھ دے، نبی پڑھ کے آندے نے. تے نبی آ کے نہیں بن دے، نبی بن کے آندے نے. عرض کرنے دا مقصد ہے کہ اللہ نے فرمایا الرسول النبی الامی. امی انہوں کہہ دینے کہ جڑا کسے استاد کو نہ پڑھیا ہوئے، جڑا خدا استاد ہوئے، اس رسول نو رسول النبی الامی کیا جاتا ہے. مگر حضرت علامہ مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ نے اس لفظ امی دا ایک بڑا مٹھا جو ترجمہ تھے علیحدہ ترجمہ فرمایا. میں تقریباً 3 جمعے لفظ امی پہ پڑھائے کہ امی دے کی معنی نے انہوں نے دی وضاحت کی ہے، مگر میں ایک معنی تج گفتگو کرنی ہے. مفتی احمد یار خنیمی نے ادھا ایک مٹھا جو ترجمہ فرمایا جدے تے میں گفتگو کرنا چاہ رہا ہوں. پڑھا قرآن جو سبحان اللہ فرماؤ سارے. بھائی بیدیاں والے ہو، روڈ والے ہو، سچی دسو میں جدو بھی کدے آیا تو سبحان اللہ ہی جو تے نہیں سی کدے آکھی. میں بابا دنہ دے بعد آیا تو میرا خیال سی کہ تُسا میرے واسطے چوکھی سبحان اللہ جوڑ کے رکھی ہوئے گی، میں جا کے لے آواں. میں جدو گڈی چتریا تے حمزہ سردار نے میرے کان چ پہلی گل پتہ کیا کہ کہندر بس سواد آ جائے. میں کہا جی سواد اگے دسو نہیں ہوندا؟ کہندر جی آوندا مگر ہور زیادہ آ جائے. تے او جس طرح دا تُسا سواد لینا تقریر دا تے ثواب لینا ہے، انج دے سبحان اللہ بھی بولو بلا. نہ پچھلے بول رہے نہ کوئی ہاتھ چک دے. انج کرو نہ بکلاں کھولو ذرا تے اپنا بھی تے نال دا بھی ہاتھ چک کے نہ اچھو جو سبحان اللہ بولو. میں دعا کرنا شاہ جی آمین فرمان تو علماء آمین فرمان میری دعا قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے. سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے. ہن جڑا کھڑا بیٹھا اس تو اچھا سبحان اللہ بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے. تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے انہاں اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کروا دے.
ہاں ہن کام ایتھے رکھیا جی میرا خیال لنگر ہے نا جی لنگر ہے نا جی لنگر اچھا میں نے دسو وادو ہے جی اچھا کہندے نے لنگر وادو ہے جی تے سچی دسو سبحان اللہ باندھی کہ نہیں تھوڑا گھروں بھی لنگر کھا کے آیا کرو ہیں ورنہ سبحان اللہ کہہ جو گا ہو جہاں ہے تے جدی امی نے دس کے بھیجا تو پلیائی مصطفیٰ دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ میں تذکرہ چھڑن لگا نبی دی ماں تو پھر میں انشاءاللہ تو انہوں ماں بہن بیٹی ایدی عظمت کرنی ہے نبی پاک دی سیرت طیبہ چوں اللہ کرے کہ جاندیا ماں دا فرما بردار ہو کے جاؤ ہے اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل پروردگار نے فرمایا لوگ جڑے اتباع کردے نے اس رسول دی جڑا الرسول النبی الامی ہے فرمایا جڑا رسول بھی ہے نبی بھی امی بھی ہے نوجوان مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرما دے امی جو نکلی آؤ امدہ منہ مائے جی میں مکہ المکرمانو ام القرآن کیا جاندہ ہے جی میں سورۃ الفاتحہ ام الکتاب کیا جاندہ ہے فرما دے النبی الامی امی ماں جو نکلیا امی امانو کیا جاندہ ہے فرما دے النبی الامی دا مطلب ہے اللہ فرما دے او نبی ہے جڑا ماں والا نبی ہے عرض کی دیا اللہ سارے نبی ماں والے نے اللہ نے رجا فرمایا او بھی نبی ہے جدی ماں دے ہے باپ کوئی نہیں پر ماں اس عیسیٰ دی بھی ہے اللہ نے فرمایا النبی الامی فرمایا میرا کملی والا نبی ہے جڑا ماں والا نبی ہے یا اللہ سارے نبی ماں والے نے پروردگار نے فرمایا دنیا والے ہو جویں نبیاں جو محمد ورگا نبی کوئی نہیں ماں وچ آمینہ ورگی ماں کوئی کیا باتیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری جی میں محمد ورگا نبی کوئی نہیں آمینہ ورگی او سبحان اللہ بولے جنہوں اپنی امی نال پیار ہے ایتھے ہوئی بول دینے جنہوں ماما نال پیار ہوئے کیونکہ نبی دی ماں دا تذکرہ چھڑن لگا بھائی ہون میں تو انہوں شان ماں دی سنانی ہے پر پہلے اس ماں دی شان سنائیے جنہیں سانو میلاد والا رسول عطا فرمایا ہے ماما تے سارے دی عظمت والیاں ہو دیا نے ہر ایک دی ماں دے قدمہ تھلے جنت ہو دی ہے سچی دس جنہوں محمد عربی دی ماں بڑھن دا شرف حاصل ہوئے آج اس ماں دا تذکرہ کریے ساڑھا بچہ قرآن حفظ کرے نا کہ لوگ مٹھائی بڑھ دے محفل کروان دے لوگ دیگا پکا کے تقسیم کر دے پوچھئے کیوں کہتے ہیں ساڑھے پتر نے قرآن حفظ کر لیا یہ دے سینے چو قرآن ہے ساڑھا پتر 3 سال چو قرآن حفظ کرے تے میرے نبی نے فرمایا حافظ قرآن دے ماں باپ دے سر تے اللہ انج دے نور دے تاج پاوے گا کہ قیامت نبی ویکھ کے پوچھن گے یا اللہ اے کیڑے نبی نے اللہ فرمائے گا اے نبی نہیں اے حافظ قرآن دے ماں باپ نے داتا دی نگری والے ہو سچی دسو ساڈا پتر 3 سال چ قرآن حفظ کرے تے رب سانو تے نور دے تاج پاوے اس ماں نو رب کیڑی شانہ دے گا جے دے پتر دے سینے تے 23 سال قرآن نازل ہوندا رہیا ہے جڑی ماں دا پتر صاحب قرآن ہوئے جڑا ماں بنن دا شرف حاصل ہوئے تے محمد عربی دی ماں بنن دا شرف حاصل ہوئے میں تے اکثر انجھے پڑھیا کرنا تیبہ جئی چھا کوئی نہیں تیبہ جئی چھا کوئی نہیں میرے سارے جگ بچ ماں کوئی نہیں میں اس ماں دا جب بچپن سنا ہوا پھر بھی وقت درکارے میں گل اس دیاڑے تو نے شروع کرنا جدو محمد دی ماں بڑی سی 12 ربیع الاول دی رات سوموار دا دہاڑا
سیدہ آمینہ فرما دیا اس رات میں گھر وچ کلی سا تے آپ فرما دیا میں نے انج لگا جو میں پتر دے آمن دا ویلا ہو گیا رات جاری تے دن آ رہا نبی کریم دے دادا جی اپنے پترانو نہ لے کے دیوار کعبہ بنا رہے آپ فرما دیا کہ میں گھر وچ کلی سا میں نے انج لگا جو میں پتر دے آمن دا ویلا ہو گیا تے آسمان وال ویکھ کے عرض کر دیا یا اللہ دنیا دی عام عورت بھی ہووے نا تے بچے دی ولادت ویلے خدمت لی کوئی نہ کوئی تے کول ہوندا ہے تے میں تے تیرے محبوب دی ماما تے میری خدمت لی کوئی نہیں سیدہ آمینہ فرما دیا میں رون لگی میرے کمرے چارے عورتاں ظاہرے ہوئیاں سارے ہاتھ بڑیری کہن لگی آمینہ روئینا میں آدم دی بی بی حبا آئی ہوں دوسری کہن لگی میں ابراہیم دی بی بی سارا ہوں تیسری کہن لگی میں فرعون دی بی بی آسیہ ہوں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ہوں میں پوچھنیاں نے کدھر آئیا ہوں کہن لگی مقدرہ تے ناز کرنیاں ہوں اسی محمدیاں ماما تے دائیاں بن کے آئیاں ہوں نوجوانوں سماؤ دی عظمت قربان جاؤں کہ جدیاں دائیاں تے خدمت گزار بن کے نبیاں دیا ماما یا جان سیدہ آمینہ فرما دیا عورتہ میرے ارد گرد بیٹھ گئی آؤ تے کملی والا نور خدا بن کے میری گودی چے آ گیا آپ فرما دیا نے اس ویلے نہ بیکھیا نبی کریم دے لب پہ ہل دینے نہ کان لا کے سنے آؤ امتی دی آوازاں پہ آئیوں دیا نے فرما دیا دیوا پہ آبال دائے نبی کریم دی پھوپو حضرت صفیہ فرما دیا نے اچانک میں کمرے چے آ گئی فرما دیا میں بیکھیا دیوا پہ آبال دائے دیوے دلو نظر ہی نہ آیا بے جدر بیخ دیا چانن محمد نظری آ رہے نبی کریم دی امی نے فرمائے کہ بچی نو بلا کے فرما دیا جلدی جاؤ ایتے دادے نو بلا کے لے کے آؤ بچی دوڑ کے کعبے دے اندر گئی تے کہن لگی پاپا جی جلدی آیا آجے اللہ نے بڑا سونا پتر آیا تا کی دائی نبی کریم دے دادا جی دوڑ دے گھرے آ گئی فرمایا لے آؤ بیٹی آمینہ میرا پتر میری گودی جی دے دے سیدہ آمینہ نے کملی والا چکے دادے دی گودی جی رکھے آؤ نالے چھم چھمکا جی اتھرویا ہو گئے حضور دے دادا جی نے فرمایا بیٹی آمینہ اللہ تینے ایڈا سونا لال دیتا ہے بیٹی رونی کیوں ہے عرض کیتی بابا آج منو اے دے باؤں عبداللہ دی آوازی آئی ہے آج منو عبداللہ دی یاد آئیوں نے آر پہ کھڑی فرما دینے تر گئے سانو اکلیاں چھڑی کے پاگئے بچے فکران پاٹیلی پرانی باغوں ٹنگ گیا بچ کھکراؤ رو کے فرمان لگیا پاپا میں رونی ہوں میرا پتر جم دیا یتیم ہے میں رونی آیا ابو کنو آکھے گا میں رونی کی دی انگلی پھڑ کے ٹریا کرے گا میں رونی کی دے سینے تے سویا کرے گا یہ دیا مٹھیاں گلاں کون سنے گا میں رونی آئینو سیران کون کراوے گا میں رونی آئینو کھڑونے کون لے کے دے گا نبی کریم دے دادا جی بھی رونے لگے پہ اچانک کمرے دی نکر جی آواز آئی آمینہ روئینا اے ابو نہیں آکھے گا اے احد آکھے گا اے دا انگلی پھڑ کے ٹورن جی کرے گا اے دی انگلی دے اشارے تے درختانو ٹور دیواں گا اے دا مٹھیاں گلانو جی کرے گا پتھراں کھلوں کلمے پڑھاو دیواں گا اے دا کھڑنو جی کرے گا چن کھڑونا بناو دیواں گا اے دا سیر نو جی کرے گا میں عرشہ تے بلا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت علم یجد کا یتیمن فآوا ویکھی میں دی یتیمیاں نو سہارے کیسے دیندہ
میری ملت دے نوجوانوں، نبی کریم ماں دی گودی بے چاہے تھی، یتیمی دی حالت چاہے تھی. پھر اماں حلیمہ لے گئے، سارے لوگاں دے بچے 2.5 سال دائیاں دے بیڑے بس کے آندے، پر میرے نبی 4.5 سال اماں حلیمہ دے بیڑے بس کے آئے. میں ہر سال الحمدللہ اماں حلیمہ دے گھر دی زیارت واسطے جانا، اتھے جا کے میں خود بھی لمبے لمبے سانس لینا، تے سارے ساتھیوں نے بھی کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو، اتھے میرے ماہی دے سامہ دی خوشبو ہے. اور یقین کرو آج بھی انہاں فضاموں چا میرے نبی دے سانساں دی خوشبو ہے. نوجوانوں، اماں حلیمہ جدو واپس کر کے گئی نا پال کے، تے میرے نبی 6 سال دی عمر ہے، تے ماں دی گودی چ پہ پال دے. ایک دن حضور بارو گھر آئے تھے، ویکھیا تے ماں نظری نہ آوے. ماں دی شان سنن والے کدے غور کیتا جے بچہ سارے گھر والے میں چ بیٹھا ہوئے، ماں نظر نہ آوے تے بچہ روندا ہے. سارا دن پیار کرنے والیاں تے منہ چمن والیاں پھپھیاں، سارا دن کھلونے لے کے دین والے چاچے، سارا دن کندھیاں تے بٹھان والا دادا، تے سارا دن گودی چ بٹھاون والی دادی، سارے بیڑے والے پیار کرنا. پر جدو ادھی رات ویلے اٹھ کے بچہ روندا نا، اس ویلے قریب لیٹیا باپ بھی ماں نو کہندا اینو چپ کرا. جدو ادھی رات ویلے بچہ روندا نا، تے ادو ماں بچے نال جاگ دی. سارے پیار کرن، بچہ چپ نہیں کردا جب تک ماں دی گودی چ نہ آئے. بچے نو سکون ماں دی گودی چ ملدا ہے. قدرت نے ماں دے وجود چو لہراں رکھیاں ہوندیاں جڑیاں بچے نو عجیب سکون عطا کر دیاں. نبی کریم باہروں آئے نا تے ماں نظری نہ آئے، تے نبی کریم 55-6 سال دی عمر مبارک بے چین ہو گئے میرے آقا. باپ تے پہلے کوئی نہیں کہ ماں کتھے گئی. حضور ایک کمرے چ دیکھا ماں نظر نہ آئی نا، تے آسمان وال ویکھ کے تے 2 اتھرو میرے نبی دیاں اکھیاں چ بس اتنا ہی. میرے نبی آسمان وال ویکھ کے فرمایا میری امی کتھے ہوئے، میری ماں کتھے ہوئے. اللہ نے دل انور چ الہام کیتا کہ ماں کمرے چ بیٹھ کے نکرے پہ روندی. حضور توڑ کے کمرے چ گئے تے ویکھیا کونے چ بیٹھ کے نا اندھیرے چ سیدہ آمینہ اپنے گھوڑے تے سر رکھیا تے زاروں کے تار رو رہی ہیں. سیرت نگار لکھ دینے جا کے نبی کریم نے اپنی ماں دے گلے چ باواں پائیاں تے اپنی ماں دے لباں تے لب رکھے. تے اللہ اللہ وہ بچپنے کی پھبن، اس خدا بھاتی صورت پہ لاکھوں سلام. نبوت والی معصومیت، چہرہ حسین، ماں دے اتھرو نے پتر دے چہرے تے ڈگ دینے، تے پتر دے اتھرو ماں دے چہرے تے ڈگ دینے. تے نبی پاک نے بس اتنا جملہ بولیا، فرمایا امی میں تے جگ دیاں روندیاں ماں چپ کرانا ہے. میری ماں کیوں رو ہے؟ امی کیوں پہ روندے؟ نالے پچھیا نالے آن والی امت تے نوجوانوں نو دسیا کہ تیرے ماما نو رون نہ دے آجے، کہ تیرے ماں نو نہ رون دے آجے. نوجوانوں 6 سال دی عمر تے ماں دے لبا تے لب رکھ تے حضور رو کے پچھا میں کیوں پہ رو دے؟ دادا جی نے کچھ آکھے. سیدہ آمینہ فرما دیا نہیں سونیا، بابا جی نے کچھ نہیں فرما، میرے چاچے نے کچھ آکھے نہیں، کسے کچھ نہیں آکھے. امی جی میری گل دی کو تکلیف فرمایا نہیں بیٹا، روندے کیوں؟ سیدہ آمینہ فرمان لگی من عبداللہ دیاں یاداں پیاں ہوندیاں، اج مینوں وچھڑے عبداللہ دیاں یاداں آئیاں. دنیا ڈاڈی تے اسیاں مانے دے اف نہیں کر دے تر جان محبوب جنا دے انہا جون دے تے نا مر دے. فرما دیا میں سولیا منو آج عبداللہ دیاں یاد آئیون، آج میرا جی کردہ تینوں میں عبداللہ دی قبر تے لے جاؤں. اے جا کے قبر تے کھڑیاں کر کے آکھائیں عبداللہ
مینوں کلیاں چھڑ کے آ گیا سے پر ویکھ اللہ نے مینوں کلیاں نہیں رہن دتا میں تیرے گلشن جگڑا سونا پھل محمد لگے آئی ہوں نبی کریم نے امی نوں روندیاں ویکھیا نہ ہو گیا سرکار آ کے اپنے دادا جی دی گودی چ بیٹھ گئے تے فرمایا دادا جی میں کدے کچھ منگیا تے نہیں دادے دی جانی کملی والے سینے لگے فرمان لگے سنیا کدے منگ کے ویکھتے صحیح میں دو جہاں تیری زلف دے کنڈل دوار دے میرے آقا نے فرمایا دادا جی یہ اجازت ہوئے اپنی امی دے نال نان کیوں ہوا اجازت ہو کہ امی نے نان کیوں ہوا 6 سال دی عمر ماں روندی ویکھی خیال آیا میری ماں اپنے پیکیاں تو اداس ہے آ کے میرے نبی دادا جی نو منا رہے تے کہندے نے دادا جی اجازت ہوئے تے امی نال نان کیوں ہوا دادا جی دی کل کائنات ہی کملی والے سینے لا کے متھا چم کے فرمان لگے سونے میں ہونے تیاری کرا دینا قافلہ تیار کیتا جڑا مکے تو مدینے کیونکہ نبی پاک دے نان کے مدینے سر نال ایک حبشن عورت جدا نام برکت بی بی انج کنیت ایمن او برکت نام دی حبشن عورت نبی کریم دے دادا جی نے حضور دی خدمت لے نال بھیجی 6 سال دی عمر تے میرے نبی اپنی امین القافلہ لے کے نہ تے مکے تو مدینے آئے 1.5 مہینہ میرے نبی نے اپنی امی جان دے نال مدینہ طیبہ گزاریا حضور دے نان کے بھی مدینے حضور دے ابو جی دے نان کے بھی مدینے حضور دے دادا جی دے نان کے بھی مدینے اس 1.5 مہینے دے اندر نبی پاک دی امی جان نے سرکار نو سارے نال ملایا سرکار دے ابو جان دی قبر بھی مدینہ طیبہ سی اپنے نان کی قبر بنی سی حضور دے امی جان بچپن چ انگلی نہ لگا کے نبی پاک نو آپ دے والد گرامی دی قبر تے بھی لے گئی حضور نے اپنے ابو جان دی قبر تے حاضری دیتی او 1.5 مہینہ جنہوں ساری زندگی میرے نبی نے یاد کیتا جدو ہجرت کر کے مدینے آئے نا تے نبی پاک ایک پانی دا تالاب ہوئے کے فرمایا ایتھے میں بچپن وچ تیراکی کردا رہا نام لے کے فرمایا اس محلے دی ایک چھوٹی بچی سی میری ہم عمر تے فرمایا مود نال ایتھے کھیڑدا ہوندا سا اپنی ماں دی یاداں تازہ کیتیاں ہجرت تو بعد آئے تے فرمایا میں اپنی امی دے نال لان کے آیا سا 1.5 مہینہ مدینے گزاریا تھے واپس قافلہ جدو مکے ول ٹریا نوجوانوں راہ وچ ایک پہاڑی آئی جدا نام سی مقام ابوا اس پہاڑی دی چوٹی تے آ کے اچانک سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہا نو بڑا شدید بخار ہو گیا اتنا شدید بخار پہاڑیاں تے کہ حضرت آمینہ نو غشی دے دورے آلے تے آپ بار بار بے ہوش ہو رہی ہیں سارا قافلہ رک گیا تے نبی کریم نے اپنی گودی وچ ماں دا سر رکھیا اتھرو حضور دے ماں دے چہرے تے ڈگ دے ماں بے ہوش ہے نبی پاک دی گودے تو سرکار ماں دی زلفہ چ ہاتھ پھیر کے نا بس اتنا ہی کہہ رہے نے امی اکھاں کھولو محمد پہ روندا جی اٹھو بھی سینے لالو باپ نو تے ویکھیا نہیں کہ اج ماں دا بھی آخری ویلا آ گیا تے آیا بھی اتھے جتھے مکہ بھی دور ہے تے مدینہ بھی دور ہے پردیساں وچ پہاڑاں دے وچ آ کے نبی دی ماں دا آخری ویلا آ گیا ادھر موت دے فرشتے آ گئے ادھر سید عالم ماں دا متھا چم چم کے روندے نے تے آکھدے نے اماں اکھاں کھول سیرت نگار کے اندر اچانک نبی کریم دی ماں نے اکھ کھولی آخری ہچکیاں ہونا نبی پاک دی امی نو شروع ہو گئی این جوانی نوجوانوں اجے 22-23 سال عمر سی میرے نبی دی امی جان دی 6 سال دا بچپن رسول قولات والی دی امی دی اکا کھلیاں فرما دیا میں سونے آیا جا سینے لگ جاؤ روکے فرما دیا میں سونے تینو حلیمہ بھی لوریاں دیتیاں تینو شیمہ بھی لوریاں دیتیاں لوریاں تینو یومے آمن بھی دینیاں پر آجا جاندی واری ماں کھلو لوری لائی نبی کریم دی ماں نے جاندی واری سینے نال لایا آو سماؤ دیا ہورا رون لگ پئیاں فرشتیاں دیا چیخاں نکل گئیاں نبی کریم دی امی گودی چلتا آگے کدے متھا چم دیاں کدے رخسار تے لب چم دیاں کدے سونے دی اکھیاں چم دیاں
آخری ہچکی آئی تے نبی کریم دی امی نے چکے سونے نو میں آمن دی گودی چ رکھے آؤ فرما دیا نیو میں آمن میں ٹر چلی ایدہ باپ کوئی نہیں اجماع دا بھی آخری ویلا آگی آئی نیو میں آمن جنہ دیا ماما بچپن چھڑ جان دیاں نے اوتے نکران چ بہ کے روندین جنہ دیا ماما بچپن ٹر جان دیاں نے اوتے دیواراں نہ لگ کے روندین میرا محمد نکران چ بہ کے نہ روے ادھر روندی آوازیں ہون گیا میری قبر ضرور تڑپ جائے گی فرما دیا نہیں میں ٹر چلی آؤں انہوں ماما والا پیار بھی دینا ہی میں امن انہوں پیوہ والا پیار بھی دینا ہی نوجوانوں لاہور دے رہنے والے ہو کوئی ماں دے آخری ویلا آ جائے ماما نے کدے نہیں اکھیو میرے بڑے پتر نو بلا لو ماما کدے نہیں اکھیا میرے بچ کارنے بلا لو ماں دے آخری ویلا آ جائے تے ماما کہہ دیا میرے نکے دا خیال رکھے آج اتھے تے سیدہ آمینہ دا اکوئی محمد ہے تے روکے فرما دیا نہیں امی امن میں چلی میرا محمد روے نو یہ دا خیال رکھنا ہوئی امی امن پھڑ کے سینے نہ لا لے آؤ سیدہ آمینہ نے آخری ویلے آؤ سماؤں بل ویکھے آؤ تے عربی دے شیر پڑھ دیاں انہاں شیرہ جے فرما دیا لوگوں ہر نوی چیز نے پرانے آئے ہو جانا ہے جڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے سارے فنا آئے ہو جانا ہے میں آمینہ مر کے بھی جوندی رہ جانا ہے میں آمن کہن لگی آمینہ تو کی میں زندہ روے گی کملی والا پڑھ کے سینے نل لایا ہوں فرما دیا میں محمد نو جنم دے کے چلی آؤں جد تک دا ذکر جاری روے گا ایدے ملاد ہوندے رہنگے میں آمینہ جوندی روا کیا بات ہے نعرہ تکبیر اٹھاؤ محمد کی عظمت پہ کون دونوں ہاتھ اٹھا سکتا ہے اٹھائیے نا آپ کو محمد کی عظمت کا واسطہ کوئی ہاتھ نیچے نہیں اٹھائیے دونوں ہاتھ ایسے بلند اٹھائیے لاہور والوں ابھی بھی نیچے ہیں دونوں ہاتھ اٹھا کے دونوں ہاتھ کی پانچ انگلیاں کھولیے ذرا کھولیے اور ایک بار محمد کی آمد پہ دونوں ہاتھ لہرائیے جیسے پرچم لہرائے جاتے ہیں لہرائیے نا لہرائیے شرمانا نہیں لہرا لہرا کے کوئی ہاتھ نیچے نہ رہے لاہور والوں محمد کی عظمت کے پرچم بنا کے دونوں ہاتھ لہرا لہرا کے مل کے والوں نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نوجوانوں سرور عالم دی ماں دا انتقال اس پہاڑی دی چھوٹی دی ہو گیا ماں دی روح نے برباد کی تھی پتہ نہیں اس ویلے حضور کیویں روئے ہو گے پر امی احمد فرما دی اس ویلے میرا کلیجہ کم گیا جدو میں اونٹنی تے بٹھا کے سونے نو ٹوری نا تے نبی پاک نکے نکے پتھر اٹھا کے تے ماں دی قبر تے رکھ دے قبر بنا کے جدو ٹورے تے فرما دی اونٹنی تے میں نبی پاک نو بٹھا کے جا رہی میرا کلیجہ کم گیا کہ سونا جدو موڑ موڑ اونٹنی تے بہ کے ماں دی قبر ول ویکھے میرے ملت دے نوجوانوں مرنا سارے ہمیں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مرے نہیں تو جہاں پوچھ کسے اس کو لو جی ماں مر گئی میرے کو لئے بڑے بڑے رہے جے بابا جی بیٹھے تھے میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری جے کہنے لگے آسی صاحب دکھاں جی گزر گئی ہے غریب ماں باپ دا پتر سا تے غربت چے دکھاں چی گزر گئی پر شکر پتر جوان ہوئے نے تے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ ٹر گیا تے رب نے کوٹھیاں بھی دیتیاں تے کاراں بھی دے دیتیاں رب تے بڑے کرم ہو گئے نے تے فضل ہو گئے دکھ پھول گئے تے غربت پھول گئے میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہو گئے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب دا بڑا کرم ہے میاں صاحب میں دیکھا تے بابا دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں ہو کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردہ کدے ہن ماں ہوئے نا
کدے ہون ماں ہو پوچھو دے کلو جی دی ٹر گئی عید والے دن جدو سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں مناندہ ہوندہ نا وہ جنہ دیا ماما ٹر گئی ہیں نا قبرستان جا کے عید والے دن ماما دیا قبران تے بیٹھ کے روندے ہوندے انہوں نے عید دیا خوشیاں بھی چنگیاں نہیں لگ دیاں تے نہ انہوں نے دکھ لگ دینے جدو ماں ٹر جاتی سوکھا بے تے یاد ماں ہوندی ہے دکھا بے تے یاد ماں ہوندی ہے میری ملت دے نوجوانوں کائنات دے اندر ماں ایک ایسی ہستی پتہ نہیں کیڑی مٹھی نہ رب نے ماں بنائی ہے کدے ناراض بھی ہو جائے نا پتر نہ تے پتر نو کچھ نہیں کہندی اپنے آپ نو کہندی ہے تے بچے نو کہندی ہے تیری ماں مر جائے تیری ماں مر جائے یعنی پتر نو نہیں کچھ کہندی اپنے آپ نو کہندی ہے بچے نو کہندی تیری ماں مر جائے ایسا اللہ کریم نے ماں دا کوئی نرم دل بنا کے بھیجے ماں دی قدر پوچھنے کو میرے نبی کو لو پوچھے 6 سال دی عمر سے ماں دا بھی چھوڑا ملیا ساری زندگی میرے نبی ماں دے بغیر گزاری ایک دن عشاء دی نماز پڑھا کے میرے نبی نے صحابہ با رخ انور کیتا تے نبی کریم دی اکھا چینج اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردن انج اتھرو پہ گردن صحابہ کے باہر رو کے عرض کی تھی یا رسول اللہ کنے دکھ دیتا کیوں رو دے ہو فرمایا صحابہ میں نے کوئی دکھ نہیں عرض کی تھی سونے پھر محبوب روندے نہیں وکھے جاندے دسو کیوں روندے فرمایا میں نے میری امی دی یاد پہ آؤندی ماں یاد آ رہی فرمایا صحابہ جب میں تو پوچھوں میں محمد دا کی پیا دل کردہ عرض کی تھی سونا تو سونا فرمایا میرا جی کردہ میں اس مسلح تے عشاء دی نماز پڑھدا ہوں اور حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہو اچانک میری ماں دی آواز آوے پتر محمد میری گل سن جا فرمایا میں محمد دا جی کردہ کدے میری ماں دی آواز آوے تے میں رب دی نماز چھوڑ کے ماں دی گل سن کے آواں پر کتھو لے آواں آواز جڑی اج میں نے محمد کہہ کے پکارے عارف کری رحمت اللہ علیہ فرما دینے باپ مرے باپ مرے سر ننگا ہوئے پیر مرنے کنڈ خالی ماما باج محمد بخشاؤ کون کرے رکھوالی ماما باج محمد بخشاؤ کون کرے رکھوالی میاں صاحب فرما دینے ماں مرتے اے ماں پہ مکی دے پیر والمرن بیڑا بیلا اے باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں اکثر محافل چے گل سنانا اے اج کوئی ماں پتر نو بلاوے نا بیٹا میری گل سن چور صاحب آج کل پتر انجے دے ہو گئے نا کہ ماں بلاوے تے بول دے نہیں کہندے ماں چپ کرتے انہوں نہیں پتا وہ چلیا جڑی تیری ماں نے تینوں بولنا سکھایا جو انہوں پتہ ہی نہیں ماں بلاوے تے پتر کہندے نے ادھی رات ویلے پتر گھر آوے نا تے باپ پوچھے نا کتھوں آئے ہیں تے آج پتر انجے گھوری پا کے باپ والے بیخ دے نا کہ اگلی رات باپ بیچارہ پوچھ دے نہیں کتھوں آئے ہیں میں تو آڈی گل نہیں کر رہا میں انہاں دی گل کریں جنہاں دی ماما آکے کہہ دیا پیر صاحب حضرت صاحب علامہ صاحب کوئی وظیفہ دسو کوئی تعویذ دیو میرا پتر میں نو بلاندہ نہیں
میں انہاں دی گل کر رہا میں روزانہ سینکڑوں سٹوریاں سننا ماما دیا انہاں دی دکھڑے سننا میرے سیالکوٹ دی تاریخ دے کہ بہت بڑے خطیب گزرے نے انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنی تقریریں فرما دے سن کہ جب میں جلسے تے تقریر کر جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دیں تے میرے نام دے نال القابات لکھ دیں خطیب پاکستان مقرر شعلہ بیان فاضل محتشم عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم القدسیہ آپ فرما دیں لوگ میرے نام دے نال انہیں القابات سونے سونے لگان دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی جلسہ سنن بات ثابت کر دیاں تے میں انہ 3 سالہ وچ جدو بھی گھر گیا نا تے کدے رات دے 2 بجے ہوندے نے کدے 3 کدے صبح دے 5 کدے صبح دے 10 کدے 8 بجے میں مختلف اوقات سے سفر دی نوعیت دے حساب نہ روزانہ گھر جانا ایک 20 سال پرانی گل ہے کہ میں کدھر دور تو جلسہ کر کے تے سردیاں دی رات سی تے رات 2:30 بجے دا وقت میاں صاحب میرا کلاس فیلو سی او دا نا سی منظور او دا گھر میرے گھر دے بالکل قریب سی تے میں رات 2:30 بجے گزریا سردیاں دی رات تے او منظور دی ماں بڑی وڈیری جی مائی صاحبہ ساڈے محلے دی تے او گلی وچ نا دروازے چ بیٹھی میں رک گیا میں کہا ماں جی رات 2:30 بجے نے سردی بڑی ہے تسی گلی چ بیٹھے ہو خیریت ہے تے او بڑی سادی جی مائی ساڈے پنڈ دی تے مینوں کہن لگی حافظ جی وہ منظور نے آج اوور ٹائم لگانا سی فیکٹری تھے جے آیا نہیں سمجھے سردیاں دی رات تے ماں نو بستر چے گرم وچ سکون نہیں پیا ملدا گلی وچ دروازے چ بیٹھی ہے کیونکہ او دا منظور نہیں آیا جڑیاں ماواں نو جھڑکا مار لیندے ہو نا تے ماواں تہاڈی محبت وچ سارا کچھ برداشت چپ کر جاندیاں نے تسی کدے گھر نہ آؤ تے اس ماں دا کلیجہ پھٹ جاندا ہے مولانا یوسف سیالکوٹی فرماتے ہیں میں ادھی رات ویلے گھر جانا تے جب میں جا کے دروازے تے ہاتھ رکھنا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی تے ماں دی آواز ہوندی ہے تے ماں کہندی ہے جوس با آ گئے ہیں نہیں سمجھے لوگ بار علامہ صاحب قبلہ عالم حضرت صاحب حافظ صاحب قاری صاحب مفتی صاحب پیر صاحب ہاتھ چومدن پر وہ گھر سے جیڑی ان پڑھتے پینڈو تے سادی جی ماں نا انہوں تلفظ نہ یوسف کہنا بھی نہیں ہوندہ انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندہ کہندی ہے جوسبا وہ آگئے فرما دے سن پر ادھی رات ویلے جیڑے پیارنا جوسبا کہندی ہے کلے جے ٹھنڈی پا دیندی ہے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب چودری صاحب ٹوانا صاحب نون صاحب کہنے والے زمانے چے لکھاں بھی ہون پر جڑا تینو پپو تے مٹھو کہہ کے تیری امی تے ابو بلا دینا ٹر گئے نا پھر راتاں نو سرانے چے سر دے کے رویا کرے گا کوئی اونج بلاوے جو میں امی بلا دی سے کوئی اونج پیار کرے جو میں ابو کر دے سا پر انہا ورگا کوئی ہووے تے کرے نا ایک کائنات ایک باری ملتے نے دوبارہ نہیں ملتے انہا ورگا کوئی نہیں ہوندہ میری ملت دے نوجوانوں جنہ دے ہنے نہ دی قدر کرے آدھے تھے جنہ دے ٹر گئے نا انہا واسطے میرے نبی نے فرمایا جڑا جمعے والے دن جا کے ماں یا باپ دی قبر تے کھلو کے صرف ایک اکھ ماں تے باپ دی قبر نو ویکھ لوے اس ایک اکھ ویکھن دا صدقہ رہا پورے ہفتے دے صغیرہ گناہ معاف فرما دے اپنے ماں باپ دی بخشے دی دعا کرے جب دنیا وچ بے ادب سی نا فقہا فرما دے ماں پہ دی جان تو بعد انہاں دی بخشے دی دعا کرے تے قیامت نو ادب والے چا کھڑا ہوئے گا گرامی قدر حضرات میں نہ چیز دے مطابق کائنات دے در جنو جیڑا بھی مرتبہ تے مقام ملے نا نبوت صحابیت تو بعد خود چماں دی دعا میں شامل سا میں یہ ایک کر کے تفصیل عرض کران تے بڑا وقت درکار ہے ساڑیاں ماپلا چنارے لگ دینے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید کدے غور کیتا جے اینے دربار تے اینے بابے تے نارے فرید دے کیوں لگ دینے
جاؤ جا کے پاک پتن اج بھی بابے کو پوچھو بابا اے بچے نو چپ کرا رہی ہے، اے بچے بہت ڈسٹرب کر رہے ہیں، سارے ماحول نو انہیں خراب کیتا ہوئے، بچے نو اگے نہ بٹھایا کرو مہربانی، بچے نو تھوڑا جا پچھلی صفحے چ رکھو، سمجھدار بچے گئے بھائی ہون نہیں بیٹا بس ہون بیٹھن دی، بس احتیاط کرو صرف۔ جاؤ جا کے آج بھی کو صاحب دل بابے فرید دی قبر تے جا کے مراقبہ کر کے پوچھے بابا جی مقام کتھوں لے جے اینے نعرے تو ہر محفل چلا کے دل تے اج بھی بابے دی قبر چو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا، پلا ہوئے میری ماں دا۔ او ماں جنہیں آکھیا فرید پتر نماز پڑھیا کر بچپنے، آکھیا امی نماز پڑھیے کی مل دائے، ماں نو پتا سی انہیں شکر پسند ہے، امی نے فرما پتر نماز پڑھیے رب شکر دین دائے۔ اذان دی آواز آئی نا تے پوچھے امی نماز پڑھیے، امی نے فرما تو وضو کرتے میں مسلح بچھا، میں شکر دی پوڑی لے کے نا تے ماں نے مسلح دے نیچے رکھ کے مسلح بچھا دیتا، نماز پڑھ کے سلام پھر کے عرض کی تھی امی شکر تے نہیں ملی، امی نے فرما پتر مسلح اٹھا جو تو نماز پڑھیے نا تو شکر مسلح دے نیچے رکھ دے دینے۔ تو تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو، میری تقریر تے انہیں آج سبحان اللہ کہنی ہے جڑا اپنی امی نال پیار کردا ہے، یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے، ہن جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے، تے جڑا اس تو اچھا بولے انہوں یا اللہ صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے۔ میں سبحان اللہ کرواواں تے آواں تے نعرے مرواں تے آواں پھر میں نے سائیاں جاچ دسی ہے، اور میرا دل کردہ جو میں تو انہوں انجی تقریر سناؤں بس کچھ لے کے جائیو خالی نہ جایا جائے۔ اگلی نماز دا بیلا آیا نا تے پھر آکھے امی نماز پڑھیے، امی نے فرما وضو کر پتر میں مسلح بچھاوا، ماں نے پھر پوڑی بنا کے رکھ دیتی، اس ماں دی عظمت تو صدقے نہ جائیے جنہیں شکر کھلا کھلا کے فرید نمازی بنا لیا۔ جب نمازی ہو گئے تے ایک دن بارو کھیڑ کے آئے تے آپ ہی مسلح بچھا کے نا تے نماز پڑھن لگے تے ماں نے فرمایا وے پتر فرید وضو تے کر لے، اکھے امی وضو بارو کر کے آیا، ادھر فرید نے نیت کی تھی تو ادھر کمرے چ ماں نے مسلح بچھا لیا، ماں نے مسلح بچھا کے سجدے چرد کی تھی یا اللہ آج جے شکر نہ میری میرا فرید بے نمازی نہ ہو جائے، عرض کی تھی یا اللہ اج ماں دی عزت رہ جائے، اج ماں دی لاجا رہ جان، اس درد نہ علماء سجدے چ روئی، نوجوان بابے فرید نے سلام پھیر کے مسلح چکیا، بیکھیا مسلح دے نیچے شکر دا دریا پہ چل دائے، عرض کی تھی اماں جی آتی ہے، امی دوڑ کی آنکھیں بیکھیا، سینے لا کے متھا جم کے فرما دیا فریدہ اگے میں رکھ دی رہی ہاں آج یوں نہ رکھی، اگے میں رکھ دی ساجہ سائیاں آپ رکھی ہے۔ یا علی میں نے یاد آگئی ایک ماں نا او بخارا شہر دی ماں، نوجوان بچی دی شادی ہوئی، انہیں بھی ہر ماں دی طرح آکھے یا اللہ میں نے پتر دے، توجہ ہے جدہ پتر ہے انہوں بھی پتر نہ پیارے تے جدہ پتر کوئی نہیں نا انہوں بھی پتر نہ لی پیارے بھی کہندی پتر دے۔ میاں صاحب فرما دے سیک پتران دی ڈاڑی ہوندی، آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے، ایسی کملی والدی دیوانی کہ اس بچی نے عرض کی تھی یا اللہ جب میں نے پتر دے میں گاتے میں دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دین دا عالم بناواں گی، اللہ نے پتر عطا کیتا بڑا خوبصورت، ماں نے دا نام رکھا محمد، بڑے چاون ماں پہ پال دی بخارا شہر دی ماں، نوجوانوں جدو بچہ ٹرن پھرن دے قابل ہویا نا تے اچانک ایک دن ماں نے غور کیتا کہ یہ ٹھکراں کھا کے ڈگ دے، ماں نے غور کر کے بیکھا تے پتر دیاں اکھیاں تے ہن پر نور کوئی نہیں، پتر پیداشی نبی نہ پیدا ہویا، ماں نے سجدے جسے رکھے رو کے عرض کی تھی میں میدانی سی مگیا، عرض کی تھی اللہ میں
देवां गया सी पुत्र देवेगा दीन दयाली बनावांगी अर्ज कीती आला अखां च नूर ही कोई नहीं इत्थे लोकां दा मुताज रवेगा रो के अर्ज कर दी या अल्लाह तेनों तेरे मुहम्मद नूर दा वास्ता ही मेरे मुहम्मद दी अखां दा नूर दे दे रोदिया रोदिया मां दी सजदे च अख लग गई एक सोना जिहा बाबा ख्वाब दे अंदर आया उन्हें आख्या बेटी सिर चुकना अल्लाह ने तेरे पुत्र दी अखां दा नूर दे दिता मां ने पूछा तुसी कौन हो फरमाया मैं अल्लाह दा नबी इब्राहिम खलीलुल्लाह मां ने उठ के वेख्या पुत्र दी अखां दा नूर वापस आ गया ए ओही पुत्र है जिन्हों नबी दी 6 लाख हदीस जुबानी याद है अज दुनिया जिन्हों इमाम बुखारी कहनी क्या बात है ताजदारे खत्म नबूवत उच्ची बोलो साउंड दी आवाज नहीं एक बारी मुहम्मद दा गुलाम ते पहरेदार बोले उस्मान भाई जरा कैमरा करो पीछे जिन्हें खादम हुसैन रिजवी दा नाम सुने जिन्हें जनाजा पढ़े असद के जावा तुहाडे हत्थां तो एक बारी तेनू कसम है मुहम्मद दी इज्जत दी दोवें हाथ चुके ए एडी उच्ची ताजदारे खत्म नबूवत दा नारा ला अज लाहौर दी फजा गूंज उठे उठाओ दोवें हाथ सारे स्टेज वाले कोई हाथ थल्ले नहीं हाथ ऊंचे करके हर बंदा उच्ची बोले ताजदारे खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद आवाज काटे अल्लाह गाजी मलक मुमताज कारजिली दी जुर्रत दे इल्म दी शहीद दी जुर्रत दे हाथ ऊंचे करके ताजदारे खत्म नबूवत ताजदारे खत्म नबूवत सबसे बड़ी आवाज ताजदारे खत्म नबूवत लब्बैक लब्बैक बंदा बंदा गूंगा है ओदी मजबूरी है बोल नहीं सकता जेड़ा गूंगा नहीं अल्लाह सोने वाला मुहम्मद नु जिंदाबाद कहे ओदियां नस्लां जिंदाबाद हो जान उठाओ हाथ सारे बोलो जरा उठाइए हाथ लाहौर वालों कोई हाथ नीचे ना रहे आसिफ साहब भी शामिल हो जाएंगे दोनों हाथ उठा के बुलंद आवाज में बोलो लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक ताजदारे खत्म नबूवत ताजदारे खत्म नबूवत ताजदारे खत्म नबूवत ताजदारे खत्म नबूवत ताजदारे खत्म नबूवत